بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم آلا ہے۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض، منهم من کلم اللہ ورفع بعضهم درجات، وآتینا عیسی ابن مریم البینات وأیدناه بروح القدس، ولو شاء اللہ ما اقتتل الذین من بعدهم من بعد ما جاءتهم البینات، ولکن اختلفوا فمنهم من آمن ومنهم من کفر، ولو شاء اللہ ما اقتتلوا، ولکن اللہ یفعل ما یرید۔ او ساڈے رسول، اساں انہاں دے بعض نوں بعض تے وڈیائی دتی۔ انہاں وچوں کسے نال اللہ نے کلام کیتا تے درجنوں اچے کیتے انہاں دے بعض۔ تے اساں عیسیٰ مریم جائے نوں ظاہرہ نشانیاں دتیاں تے پاک روح جبرائیل راہیں اوہدی تائید کیتی۔ تے اللہ چاہندا تے انہاں توں پچھوں آلے لوک آپس وچ نہ لڑدے، اوہدے بعد جو انہاں کول کھلیاں نشانیاں آ چکیاں سن، تے پر انہاں آپس وچ جھگڑا کیتا۔ فیر انہاں وچوں کجھ اوہ نیں جیہڑے ایمان لیائے، تے کئی جیہڑے کفر تے رہے۔ تے جے اللہ چاہندا تاں اک دوجے نال نہ لڑدے، تے پر اللہ کردا اے جو اوہ چاہوے۔ یا ایھا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلة ولا شفاعة والکافرون هم الظالمون۔ ایمان لیاؤن آلیو، اساں تہانوں جو روزی پہنچائی اے، اوہدے وچوں خرچ کرو، ایہدے توں پہلاں پئی ایسا دن آ جاوے جیہدے وچ نہ کوئی وپار ہووے گا تے نہ کوئی گوڑھی یاری تے نہ ہی سفارش، تے کافر لوک ای ظالم نیں۔ اللہ لا الہ الا ھو الحی القیوم، لا تأخذہ سنة ولا نوم، لہ ما فی السماوات وما فی الارض، من ذا الذی یشفع عندہ الا باذنہ، یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء، وسع کرسیہ السماوات والارض، ولا یؤودہ حفظہما وھو العلی العظیم۔ اوہ اللہ، نہیں کوئی معبود سچا اوہدے سوا، دائم زندہ، ہمیش قائم ہستی۔ نہ اوہنوں کوئی اونگھ پھڑدی اے تے نہ کوئی نیندر۔ اوہدا ہی اے جو کجھ اسماناں وچ اے تے جو زمین وچ۔ کیہڑا اے جیہڑا اوہدے حضور اوہدی اجازت توں بغیر سفارش کرے؟ اوہ جاندا اے جو کجھ انہاں لوکاں دے سامنے وے تے جو کجھ انہاں دے پچھے وے۔ تے اوہ اوہدے علم وچوں اوہ ہی لے سکدے نیں پر جنا اوہ چاہوے۔ اوہدی کرسی اسماناں تے زمین تے حاوی اے، تے اوہنوں انہاں دوواں دا حفاظت بھاری نہیں۔ تے اوہ ہی بہت بلند، سب توں وڈا اے۔ لا اکراہ فی الدین، قد تبین الرشد من الغی، فمن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لہا، واللہ سمیع علیم۔ دین اسلام وچ کوئی جبر نہیں۔ بلاشبہ ہدایت گمراہی توں صاف نکھر گئی ہے۔ فیر جیہڑا طاغوت، باطل معبود دا منکر ہووے تے اللہ تے ایمان لیاوے، فیر بلاشبہ اوہنے اک مضبوط کڑے نوں تھم لیا، جیہنے کدی وی پھٹنا نہیں۔ تے اللہ سب کجھ سنن آلا، خوب جانن آلا ہے۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور، والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات، اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ اوہ اللہ انہاں دا مددگار ہے جیہڑے ایمان لیائے۔ اوہناں نوں ہنیریاں وچوں کڈھ کے چانن ول کھڑدا اے۔ تاں اوہ لوک جنہاں کفر کیتا، اوہناں دے یار طاغوت نیں، اوہناں نوں چانن وچوں کڈھ کے ہنیریاں ول کھڑدے نیں۔ اوہی دوزخ دے سنگی نیں، اوہ سب اوہدے وچ ہمیش رہن والے نیں۔ ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين۔ بھلا تسیں اوس بندے ول نہیں تکیا جنے ابراہیم نال اوہدے رب بارے ایس لئی جھگڑا کیتا پئی اللہ تاں اوہنوں بادشاہی دتی سی۔ جدوں ابراہیم آکھیا، میرا رب اوہ وے جیہڑا جیوندا تے ماردا اے۔ اس نمرود آکھیا، میں وی جیوندا تے ماردا ہاں۔ ابراہیم نے آکھیا، فیر بے شک اللہ تاں سورج نوں چڑھدے ولوں چاڑھدا اے، سو توں ذرا اوہنوں لاہندے ولوں لیا کے وکھا۔ فیر منکر جیہڑا ہکا بکا رہ گیا، تے اللہ ظالم لوکاں نوں ہدایت نہیں دیندا۔ أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت؟ قال لبثت يوما أو بعض يوم. قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير۔ یا اس بندے طرح جیہڑا اک وستی توں لنگھیا تاں اپنیاں چھتاں بھار ڈگی پئی سی۔ اوہنے آکھیا، اللہ اس نوں کیویں زندہ کرے گا اوہدی موت توں مگروں؟ سو اللہ نے اوہنوں 100 ورھیاں لئی موت دے دتی، مڑ کے اوہنوں فیر جیوندا کیتا۔ فرمایا، توں کنا کو چر ایتھے رہیا ایں؟ اوہنے آکھیا، میں اک دن یا دن دا کجھ حصہ رہیا۔ فرمایا، نہیں، بلکہ توں 100 ورھے مریا رہیا ایں۔ سو توں اپنے کھاؤن تے اپنے پیون ول تک، ہن تک بسیا نہیں۔ نالے ویکھ اپنے کھوتے دے پنجر نوں، تے تاں جے اسیں تینوں لوکاں لئی اک نشانی بنائیے۔ تے توں کھوتے دیاں ہڈیاں ول جھاتی مار، اسیں کیویں انہاں نوں چک کے جوڑدے آں، مڑ کے انہاں تے ماس چڑھاندے آں۔ فیر جدوں اوہدے تے چنگی طرح معاملہ ظاہر ہو گیا، کہن لگا، میں بہتا جاندا، واقعی اللہ ہر شے تے پوری طرح قادر اے۔